دو یار سن، اک دریا دے اودھر رہندا سی، اک دریا دے ایدھر رہندا سی تے آپس چ بڑا ملدے سن۔ دوواں دا بڑا پیار ہووے تے جدوں نا اوہ جیہڑا سی نا دریا توں پرلے پاسے رہندا، اوہدیاں سن تن بیویاں۔ جیہڑا دریا دے ارلے پاسے سی، اوہدی اک بیوی سی۔ اوہ تناں بیویاں والے نے جدوں اک والے کول آؤنا نا، تے اوہدی بیگم نے اپنے بندے دی وی بڑی سیوا کرنی، اوہ مہماناں دی وی بڑا سیوا کرنی، گھر وی صاف ستھرا، اچھا، مال ڈنگر، گھر دے حالات سب ٹھیک ٹھاک ہووے۔ کیونکہ گھر تے اگر مرد محنت کردا نا، تے عورت وی اوہ گھر ہی بناندی اے۔ اگر عورت چنگی ہووے نا، تے عورت تھوڑی جیہی محنت وچوں وی بہت اچھا گھر بنا دیندی اے۔ اچھا، اوہ جیہڑا بندہ سی نا تناں بیویاں والا، اوہ اک دن بہہ گیا اوہدے کول تے آہندا، "یار، توں انج نہیں کر لیندا؟" "کیویں؟" اوہنے آکھیا، "میرے نال وٹا لے زنانی۔" اوہنے آکھیا، "یار، کوئی کرن والی گل کر۔" آہندا، "نہیں یار، توں انج کر، اوہ تن میرے کولوں لے لے تے آہ اک دے چھڈ مینوں، ایہہ بڑی چنگی اے۔" اس بندے آکھیا، "چلو ٹھیک اے، کر لینے آں، توں بیلی ایں تے فیر ایہہ کیہڑی گل اے، چل ایہنوں توں لے جا تے میں آواں گا دو تناں دناں تے میں اوہناں نوں لے آواں گا۔" اوہ بندہ گیا، لے گیا بیگم نوں۔ جیہڑا سی نا اوہ پچھوں لین جان والا، اوہ گیا، جا کے اوہنے تنے اپنیاں جیہڑیاں اوہدیاں بیویاں سن اوہ لئیاں تے دریا پار لنگھیا۔ جدوں آ گیا نا دریا توں لنگھ کے تے اپنے والے پاسے ول، تھوڑا جیہا اجے دریا دے وچ ہی ہووے، تے اوہناں نوں آہندا، "مینوں ایہہ دسو بھئی تہاڈے بندے نے تہانوں کیہڑی گل توں مینوں دے دتا وے؟ تسی تن جے، اک لے کے تن دے دتیاں مینوں۔" اوہ جیہڑی سی نا اک وچوں، اوہنے آکھیا بھئی میری عادت اے بھئی چغلیاں کرنا۔ میں ایدھر دیاں گلاں اودھر تے اودھر دیاں ایدھر، سارا دن چغلی کرنی آں تے تاں کر کے مینوں اوہنے تینوں دے دتا اے۔ اس بندے نے ویکھیا اوتھے دریا واہوا ڈونگھا سی، اوہنے اوہنوں دھکا مار دتا۔ اوہ تے اللہ نوں ہو گئی پیاری اوتھے ہی۔ دوسری نوں پچھدا بھئی توں دس۔ اوہنے آکھیا بھئی میری عادت اے چوری کرنی۔ اوہنے آکھیا توں وی چلیں دی۔ تیسری نوں آہندا توں دس۔ اوہنے آکھیا میری عادت اے بھئی یاراں نوں ملنا۔ آہندا توں وی چلیں گی۔ گل کاہدی بھئی اک نوں دریا چ روڑھ تا جیہڑی چغلیاں کردی سی، جیہڑی سی نا اک یاراں نوں ملدی تے اک کردی سی چوریاں، اوہناں نوں گھر لے آ۔ لیان کے تے گھر جیہڑے سن اوہدے تالے تولے، دروازے دروزے بھنن لگ پیا۔ بھڑولا دانے والا سی، اوہ ڈھان لگ پیا۔ اوہ عورت پچھدی، "کی کرن ڈیا ویں؟" آہندا، "جدوں توں چوریاں جو کرنیاں نیں تے میں تالے لاواں دا، توں تالے بھنیں دی، چوریاں کریں دی، اج میں کم ہی مکا دینا واں، نہ تالے ہون دے، نہ توں بھنیں، اپنی کھل کے چوری کریں، جو مرضی کریں۔" اوہ عورت نے آکھیا، "بس گل مک گئی، اج توں بعد میں چوری نہیں کراں دی، توں تالے نہ بھن، ایویں بھڑولا رہن دے، ہر شے ایویں رہن دے۔" اوہنے آکھیا، "چلو ٹھیک اے۔" اوہو ہی سبل پھڑی تے کندھ چوں نا، بیک سائیڈ سی فصلاں ول نوں، جنگل جنوں نا، اودھر نوں مورا کرن لگ پیا۔ دوسری عورت آہندی، "ایہہ کی کرن لگا ایں؟" آہندا بھئی گل ایہہ وے بھئی توں جو یاراں نوں ملنا ویں، ایدھروں دروازے ولوں لنگھ کے آؤن دے تے لوک ویکھن دے، میری غیرت جاگے دی، لوک گلاں کرن دے، مینوں بے عزت کرن دے۔ توں ملنا ویں یاراں نوں تے پچھلے پاسے نوں میں مورا کڈھ دینا واں، تیرے یار ایدھروں دی آؤن کرن دے، تینوں مل کے چلے جان کرن دے۔" اوہ عورت آہندی، "ایہہ کم وی نہ کر۔" اوہنے پچھیا، "کیوں؟" اوہنے کہیا، "اج توں بعد میں نہیں کسے نوں وی ملدی، بس اسی اج توں بعد دوویں نیک پاک ہو گئیاں، جو توں کہندا اوہ اسی کراں دیاں۔" سمجھ گئیاں، اوہنے وی اوہناں تے گھر دیاں ذمہ داریاں پا تیاں، اوہ وی سمجھدار ہو گئیاں، صحیح گھر چلن لگ پیا، اچھی زندگی گزرن لگ پئی۔ اوہ کوئی چھماہی بعد اوہ جیہڑا اک لے کے گیا سی نا، اوہ پرتیا تے آیا تے ویہندا تے اوہ دوویں بہت نیک پاک تے اچھیاں تے اسے طرح ہی گھر چل رہیا تے بڑی خدمت کیتی آئے دی۔ اوہ اوہنوں پچھدیاں بھئی یار، توں کی کیتا وے؟ اوہنے آکھیا، گل ایہہ بھئی اک نوں تے میں اوتھے ہی روڑھ آیا ساں، دو میں لے آیا ساں۔ آہندا، اوہنوں کیوں روڑھیا سی؟ اوہنے آکھیا، جیہڑی چغلیاں کردی اے نا، چغلیاں کرن والے دی عادت نہیں جاندی۔ چور چوری توں چلا جاندا اے، جیہڑا ہیرا پھیری والا نا، اوہ ہیرا پھیری توں نہیں جاندا۔ اوہدی عادت نہیں سی جانی چغلیاں کرن والی، اوہنوں میں تاں لنگھا تا سی۔ آہ دو رہ گئیاں نیں تے ایہہ چنگیاں ہو گئیاں نیں۔ تے اوہ ہن اوہنوں پچھدا بھئی جیہڑی توں اک چنگی لے کے گیا سیں، اوہدی سنا، اوہدی کی صورتحال اے؟ آہندا، یار، اوہ جیہڑیاں نا تناں چ عادتاں سن نا، اوس کلی دے وچ ساریاں عادتاں نیں۔ اوہنے آکھیا، فیر سوہنیا، اس گل توں ثابت ایہہ ہوندا بھئی تیری بیوی نہیں خراب، نہ تیریاں بیویاں خراب سن پہلوں تے نہ ہن۔ ایہہ وے بھئی تیرے وچ کسے چیز دی کمی اے، جیہڑی گل توں تیری بیویاں اس طرح کردیاں سن۔ تے اگر گل تے ایہہ وے بھئی بندہ اپنے آپ سوچے نا، تے کسے تے بندہ کوئی الزام ہی نہیں لاندا۔ جے خود چ کمیاں ہون نا، تے دوسریاں چ نظر آؤندیاں نیں۔ تے جدوں مرد ہی ہر چیز بیوی نوں گھر دے وچ مہیا کرن نا، تے عزت والی بیوی واقعی کدی کچھ نہیں کردی۔ اگر میری گل چنگی لگے نا یار، تے شیئر ضرور کر دیا کرو۔ میری گل کرن دا مقصد ایہہ نہیں ہوندا بھئی ساری دنیا اس طرح دی اے، نہ ساری دنیا بری اے تے نہ ساری دنیا چنگی ہو سکدی اے۔ ایہہ گل میری ذہن چ رکھ لیو۔